محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ ماشاء اللہ قاری نویز صاحب توانو عظمت مصطفیٰ دے حوالے نال آگاہ کر رہے سن۔ بلا تاخیر تواڈے سامنے ہن تشریف لے آندے نے۔ ماشاءاللہ آگے بھی ایک دفعہ اتھو ہو کے گئے نے، ملاقات ہوئی ہے حضرت مولانا عثمان فیصل صاحب۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ سنا جس کسی نے کلام محمد، ہوا جان دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد۔ زباں اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے ہی کو بند کر دیں۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اس مالک دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو ساریانو اپنے گھر دی اندر جمع ہونے دی توفیق عطا فرمائی۔ اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ اج دی حاضری قبول فرمائے، اور انشاءاللہ اللہ قبول فرمان گے۔
نبی علیہ السلام دے فرمان دے مطابق جس وقت دعا کر کے جاؤ گے نا، مالک اتنا راضی ہوئے گا، اللہ اعلان فرمان گے، اے میرے بندیو، اج مسجد چ بہ کے تسی میرا قرآن سن کے آئے ہو، میرے پیغمبر دا فرمان سن کے آئے ہو، جاؤ قد ابدلت سیئاتکم حسنات، اج میں تواڈے گناہ بھی نیکیاں اندر تبدیل فرما چھڑے نے۔ دعا کرو اللہ سب دی حاضری قبول فرمائے۔ اج دی اے اہل حدیث کانفرنس جنہ دوستان نے اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے، اس مسجد دی انتظامیہ اللہ سارے دی محنت قبول فرمائے، اور خصوصاً عالم بعمل محترم ملک منیر احمد آبان صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے، امیر مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ، اللہ تعالیٰ صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے، انہاں دی محنت اللہ قبول فرمائے۔ دیگر جتنے علماء کرام تشریف لے آ رہے نے، تشریف لے آ چکے نے، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ میں انشاءاللہ انتہائی اختصار دے نال چند باتاں عرض کر کے اجازت چاہاں گا۔ جس آیت کریمہ نو تساں احباب دے سامنے پڑھے ہیں نا، اس آیت دی اندر اللہ تعالیٰ نے کچھ ایسے لوگاں دا تذکرہ فرمایا ہے جنہ دا ایمان اتنا مضبوط، جنہ دا ایمان اللہ نو اتنا پسند آیا، اتنا پسند آیا، آسمان والے نے اونا دے ایمان نو نمونہ قرار دیتا، کسوٹی قرار دیتا، فرمایا کہ تہاڈا ایمان میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان ہویا تو میری بارگاہ اندر قبول ہے، اگر تہاڈا ایمان صحابہ جیسا نہ ہویا تو میری بارگاہ اندر قبول ہی کوئی نہیں۔ سنت عمل میں عرض کرنا چاہنا، صحابہ کرام دی اندر کیڑی وہ خوبی سی جدی وجہ تو اللہ نے انہا شان دے دیتا، انہا مقام دے دیتا، حالانکہ کلمہ انہا بھی نبی پاک دا پڑھے ہیں، کلمہ اسی بھی آمنہ دے لال دا پڑھے ہیں، قبلہ انہا دا بھی بیت اللہ، قبلہ ساڑھا بھی بیت اللہ، کتاب انہا دی بھی قرآن پاک، کتاب ساڑھی بھی قرآن پاک، آسمان والے نو او بھی ماندے سن، اسی بھی ماننے ہیں۔ آخر و وجہ کی جس وجہ تو اللہ نے صحابہ نو اینا شان دیتا ہے، آسمان والا آندہ ہے میں اپنے پیغمبر دے یاراں تے راضی ہو چکے ہیں، کدی ناراض ہی نہیں ہوواں گا۔ پہلے تو سننا صحابی کون ہوندا ہے؟ جنہیں حالت ایمان نبی پاک نو دیکھے ہیں اور حالت ایمان فوت ہوئے ہیں، او صحابی ہے، اور صحابی دا مقام اے وے آمنہ دلال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم نو جنہیں اپنیاں اکھاں دے نال حالت ایمان چ ویکھے ہیں، حالت ایمان چ فوت ہو گئے ہیں، اللہ پاک نے او دیتے جہنم دی آگ نو حرام کر چھڑے ہیں۔ چاہے او دی زندگی چ ایک نماز دا ٹائم نہیں آیا، چاہے او دی زندگی چ ایک ماہ رمضان نہیں آیا، چاہے انہیں اپنی زندگی چ ایک سجدہ بھی نہیں کیتا، نبی پاک نو ویکھ لے ہیں تے ویندیاں ہی تھوڑی دیر بعد فوت ہو گئے ہیں، اللہ پاک نے اینا شان دیتا ہے کہ جہنم دی آگ نو حرام کر چھڑے ہیں۔ آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے تو بار چند صحابہ دنال جا رہے ہیں، چل دیاں سامنے ویکھیا ایک بندہ اسواری تے اسوار بڑی تیزی دے نال مدینہ پاک وال آ رہے ہیں۔ اللہ اکبر، اللہ نبی پاک فرماندے نے اے میرے صحابہ او جڑا بندہ مدینے وال آ رہے ہیں بڑی تیزی دے
دے نال آ رہے ہیں، اے دے ارادے بڑے اچے لگ دے نے، اے دے عزم بڑے اچے لگ دے نے۔ اللہ اکبر اللہ۔ جدوں اے بندہ صحابہ کرام دے قریب آندا ہے، آ کے پوچھدا ہے من فیکم رسول اللہ، تواڈے چوں اللہ دے رسول کون نے؟ صحابہ اشارہ کر دے نے۔ اے بندہ نبی پاک کو لے آیا، آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں فلاں قبیلے چوں آیا واں، فلاں خاندان دا بندہ واں، سانوں تہاڈیاں اطلاعاں پہنچیاں نے تے میں تصدیق واسطے آیا واں۔ اللہ اکبر اللہ۔ سونیا تہاڈی تصدیق کر لئیے، تہانوں میں ویکھ لیا ہے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر جی مینوں کلمہ پڑھا کے مسلمان بنا لو، کلمہ پڑھا کے مسلمان بنا لو۔ تے آپ نے کلمہ پڑھایا، مسلمان بنا دیتا۔ اللہ اکبر اللہ۔ اے دے دنداں چ ہریالی سی۔ نبی پاک فرماندے نے اور رب دیا بندیاں تو کلمہ پڑھ لیا تے مسلمان بن گئے ہیں۔ ساڈے دین دے اندر، ساڈی شریعت دے اندر منہ دی صفائی ضروری ہے، منہ دی طہارت ضروری ہے۔ اللہ اکبر۔ تم مسواک کریا کر۔ غور فرمانا اے بندہ آندن سونیا میں منہ دی طہارت بھی کرنا واں، مسواک بھی کرنا واں۔ اصل چ گل اے وے جس رستے تے میں آیا واں، جڑا سفر کر کے میں آیا واں، رستے دے اندر خرد و نوش دا سامان مک گیا، کھانے پینے دا سامان مک گیا، میں درختاں دے پتے کھا کھا کے پہنچے آواں۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک فرماندے نے چل ساڈے نال مدینے چل، اسی تیریاں میزبانیاں کرنے آن، تیری مہمان نوازی کرنے آن۔ آندا سونیا مینوں جلدی بڑی ہے، مینوں اجازتاں دیو میں اپنے خاندان چ جاواں، جا کے تہاڈی تصدیق کر دیواں، او سارے کلمہ پڑھ کے تواڈے مرید بن جان۔ اجازتاں دیو میں جلدی جلدی جاواں۔ تے ایک گل ہے مینوں نہ موٹا موٹا دین دس دیو، چند ضروری مسائل دس دیو تاکہ اسی انہاں تے عمل کر لئیے۔ آپ فرماندے نے 5 نمازاں پڑھنیاں نے، ماہ رمضان زندگی چاہ جائیں، او دے روزے رکھنے نے، اللہ استطاعت دے وے تے حج بھی کرنا ہے، اگر تیرے کول مال نصاب نو پہنچ جائیں او دی زکات بھی دینی۔ اے 4 باتاں جگاں دے پیر نے دسیاں۔ اے بندہ آندا ہے لا ازید ولا انقص، مینوں اللہ دی قسم نہ میں اس تو زیادہ کراں گا نہ اس تو میں تھوڑا کراں گا۔ اے دس رہی ہیں کہ جڑا اللہ دے پیغمبر دین لے کے آئے، جڑا آپ نے سانو دین دس دیتا ہے، اے دے چ وعدہ کاٹا ہو سکدا؟ بول دے، بولنا بھی بول لیندے ہو ویسے؟ دین چ وعدہ کاٹا ہو سکدا؟ مل کے بولو۔ اور جیڑا انسان دین دی اندر وعدہ کاٹا کر دین، اوے 10 امرن کہ آمنہ دلال نے معاذاللہ خیانت کی تھی، پورا دین نہیں پہنچایا، سنت آنل۔ اے بندہ آندہ لا ازیدو ولا انقص، نہ میں وعدہ کرانگا نہ کاٹا کرانگا۔ جلدی نہ سواری تے سوار ہویا تے سواری توڑا دیتی۔ آمنہ دلال فرمان دینے اے میرے صحابہ جنہیں جنتی بندہ ویکھنا اینو ویکھ لو، آؤ جا رہے آجے۔ انہیں کلمہ پڑھے مسلمان بن گیا۔ نبی پاک فرمان دینے جنہیں جنتی بندہ ویکھنا او جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ تھوڑی دور گیا، اے دی اسواری دا پیر پھس لیا، اسواری تو گر گیا، اے دی گردن ٹوٹ جاندی ہے، او تھی فوت ہو جاندہ ہے۔ نبی پاک فرمان دینے میرے صحابہ جلدی جلدی اٹھا کے لے آن۔ اللہ اکبر اللہ۔ صحابہ کرام انہوں اٹھا کے لے آئے۔
نبی پاک دی گوچ ایدہ سر رکھ دیتا جاندہ اللہ دے پاک پیغمبر ایدے منہ دے قریب اپنا چہرہ مبارک کر دینے جلدی نال پشان ہٹا لین دینے آپ فرمان دینے میرے صحابہ ایڈا قیمتی بندین ایڈا قیمتی بندین انہیں نماز ایک نہیں پڑھی انہیں سجدہ ایک نہیں کیتا انہیں زندگی چھ ماہ رمضان دے روزے بھی کوئی نہیں رکھے اجے کلمہ ہی پڑھے ہیں تے اللہ پاک نے جنت دا حقدار بنا دیتا ہے اے صحابی ہیں تے اگلی گل سننا صحابان دے نے سونے ہیں آج تے عجیب ہی دیکھے ہیں تسی جلتی نال اے دے چہرے تو اپنا چہرہ پشاں ہٹا لے ہیں آپ فرمان دے نے اے سفر بڑا لمبا کر کے آیا سی اینو بھوک بھی لگی سی پیاس بھی لگی سی اے دا حلق خشک ہو چکیا سی اے دے پیٹ دی اندر بھوک موجود سی آمنہ دے لال فرمان دے نے میں ویکھے ہیں اے دے منہ دی اندر فرشتے جنت دیاں نعمتاں داخل کر رہے ہیں اے کون ہے مل کے بولو صحابی اللہ نے شان ہندہ دیتا ہے اجے کلمہ ہی پڑھے ہیں اللہ نے جنت چھڑی تے اگلی بات سننا جیڑا فرق میں تو آڑے سامنے رکھنا چاہنا جیدی وجہ تو اللہ پاک نے صحابانو اینا شان دے چھڑے ہیں آپ قرآن اللہ پاک فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ آندے نے میرے صحابہ جیسا میرے پیغمبر دین صحابہ جیسا ایمان لے کے آؤں اللہ اکبر اللہ میں 4-5 فرق عرض کرنے نے پوری توجہ دے نال صحابہ کرام دا دے ساڑا پہلا فرق وے صحابہ کرام او قیمتی لوگ سن او قیمتی ہستیاں سن جڑے اللہ پاک دین عبادت ہر روز کر دے سن صحابہ کرام نمازہ روزانہ پڑھ دے سن صحابہ کرام قرآن پاک دی تلاوت روزانہ کر دے سن صحابہ کرام صدقہ خیرات روزانہ کر دے سن صحابہ کرام ذکر اذکار روزانہ کر دے سن اللہ اکبر اللہ ساڑھا تے صحابہ کرام دا پہلا فرق ہے صحابہ کرام عبادت روز کر دے سن لیکن گناہ زندگی کدی کسے موڑتے ہویا تے وہ بھی بھول کے ہویا صحابہ کرام روزانہ گناہ نہیں سی کر دیں روزانہ غلطیاں نہیں سی کر دیں غلطی کتے زندگی چو ہندی سی وہ بھی اللہ نے معاف کر دی تھی وہ بھی بھول کے ہندی سی اللہ اکبر اللہ ساڑھے گناہ روز نے لیکن عبادت کدی بھول کے ہندی ہے انجی ہے نا اسی کدی روزانہ قرآن پڑھے ہیں بول دے نہیں بولو گے تے گل سمجھ آئے گی نا اسی نماز پڑھنے یا 5 وقت دی جڑے ماشاءاللہ پڑھ دینے اللہ توفیق دے بین پتہ نہیں ساڑیاں نمازاں رب واسطے کنیاں نے لوگاں واسطے کنیاں نے اسی نماز پڑھنے ہیں پتہ نہیں ساڑی نماز دی اندر اخلاص کتنے ہیں ریاکاری کتنی ہیں سی نماز اس واسطے پڑھنے ہیں لوگ نمازی کہن کے بڑا ایمان والے ہیں مومن ہیں لوگاں نو دکھان واسطے جڑیاں عبادت نہ کرنے ہیں وہ بھی ریاکاری واسطے لیکن ساڑھے گناہ دے انبار دنے بھی گناہ رات بھی گناہ صبح بھی گناہ شام بھی گناہ دے پہاڑ لگے ہوئے نے عبادتاں پھول کیوں دیاں نے صحابہ کرام او قیمتی لوگ سن جڑے عبادت روز کر دے سن گناہ ہوندا سی تے کدی زندگی چ بھول کے ہوندا سی پہلا فرق ایسی عبادت روزانہ دوسرا فرق سننا
آمنہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار جڑے سن کڈے قیمتی ہیرے سن صحابہ کرام دیاں غلطیاں کوئی نہیں سی ہوندیاں گناہ کوئی نہیں سی ہوندے اللہ اکبر اللہ اس تے باوجود صحابہ کرام اللہ پاک نو معافی روز منگیا کردے سن صحابہ کرام توبہ روز کریا کردے سن اللہ اکبر اللہ ساڑے گناہ بھی بڑے پہاڑاں دے برابر لیکن ساڑے کل توبہ کوئی نہیں ساڑے کل معافی کوئی نہیں اللہ اکبر اللہ سننا میرے ویر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے رات دا موسم رات دا ٹائم تے شہر مدینہ گل ویر پوری توجہ والی گل دل لگا کے سننے والی رات دا ٹائم ایک بندہ چلدا چلدا مسجد نبوی چ جا پہنچیا رات دا موسم تے مسجد نبوی کھلی ہوئی ہے رات دا ٹائم تے مسجد ساڑیاں مسجداں رات نو بند ہوندیاں نے تے بازار کھلے ہوندے نے انجی ہے نا مسجداں بند ہوندیاں نے شہر میں کھلے ہوندے نے مسجداں بند ہوندیاں نے شاپنگ سینٹر کھلے ہوندے نے مسجداں بند ہوندیاں نے ہوٹل کھلے ہوندے نے مسجداں بند ہوندیاں نے مارکیٹاں کھلیاں ہوندیاں نے مسجداں بند ہوندیاں نے بازار کھلے ہوندے نے جان شہر مدینہ رات دا موسم بازار بند ہوئے نے تے مسجد نبوی کھلی ہوئی ہے پتہ کیڑی مسجد ہے جتھے ایک نماز پڑھ لو اللہ 1000 دا ثواب دے چھڑ دینے ایڈی قیمتی مسجد مولانا دا کلم حرکت چاہیا آندے نے جیڑی مسجد تیرے پیغمبر دی کی ریس ہے طاقت امبر دی جتے ایک نمازوں ملن کئی اوتھے عمران لنگان نو جی کردان پھر کہا دیو اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سنگ بناننو جی کردان تیرا کروے کھان تیرا دروے کھان تیرے دروچ رکھ رکھ سروے کھان جتے ایک نماز دین لکھ بندین اوتھے مر کھپ جاننو جی کردان جنہ دا کردہ اچھی کہہ دیو لکھاں پاپ کما بیٹھان میں حج کر کے شرمندہ ہمندڑے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگاننو جی کردان رات دا موسم تے مسجد نبوی کھلی ہوئی ہے ایک بندہ چلدا چلدا مسجد نبوی چ داخل ہویا آندا میں مسجد نبوی چ گیا واں تے میں ویکھیا مسجد دے اندر رون دی آواز آ رہی ہے چلان دی آواز آ رہی ہے میں کیا رات دی طریقی دے اندر پتہ نہیں کڈا گنہگار بندہ ہے جڑا رات نو مسجد نبوی دے اندر رو رہا ہے اللہ اکبر اللہ آندہ میں چلدا چلدا جدوں میں قریب گیا واں جدوں میں قریب گیا تے میں جا کے ویکھیا اے رون والا کون ہے حبر الامہ مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ رات دی طریقی دے اندر مسجد نبوی دے اندر نالے روئی جاندے نے نالے اللہ کو معافیاں منگی جاندے نے
ایڈا قیمتی صحابی رات دی طریقی چ نالے رو رہے ہیں، نالے معافیاں مانگ رہے ہیں۔ اللہ اکبر اللہ، گل ویر توجہ والی، گل دل لگا کے سننے والی۔ اللہ کو معافیاں کی مانگ رہے نے، آندے نے اللہم امرتنی فاتاتو فاغفر لی، آندے نے یا اللہ سانو نمازاں دا حکم ملیا، اسی نمازاں بھی پڑھنے آن، سانو زکاة دا حکم ملیا، اسی زکاة بھی دینے آن، سانو روزیاں دا حکم ملیا، اسی روزے بھی رکھنے آن۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ ابن عباس رات دی طریقی دی اندر نالے رو رہنے، نالے معافیاں مانگ رہنے، آندے یا اللہ ساڑیاں ساریاں عبادتاں قبول فرما لیں، یا اللہ ساڑیاں ساریاں ریاستاں قبول فرما لیں، پر عبداللہ دا سوال وے کہ سانو معاف فرما دے۔ یا اللہ نمازاں للہ، ساڑھے روزے للہ، ساڑھی زکاة للہ، ساڑھا جہاد للہ، دن رات دیاں عبادتاں للہ، پر مالکا ساڑھی التجائے سانو معاف فرما دے۔ اسیں کدی ماری ہن نظر اپنے رجسٹر والے کو ایسی توبہ نظر ہوندی ہے اور بول دے نہیں، سانو تے رمضان چوی ایسی توبہ نصیب نہیں ہوندی جدی اندر اسی سچی توبہ کیتی ہوئے، جدی اندر سانو یقین ہوئے کہ ساڑا مالک ساڑے تے راضی ہو چکے ہیں، اور میرے بھائی تو تے رب کو دوری نہ ہو چکے ہیں، گناہاں تے انبار نے، لیکن زندگی چ توبہ کوئی نہیں۔ آسمان والا آندا ہے اور میرے بندے پچھلے پارے ہی آ جان تے پکی توبہ کر لیں، تینوں معافی نہیں کرانگا بلکہ تیری زندگی دے گناہاں نو بھی نیکیاں بنا چھڑا گا۔ إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ اللہ پاک فرماندے نے او میرے بندے آکے میرے کو معافیاں مانگ لین، باقی تے سچی توبہ کر لین، تیری زندگی دے گناہاں نو نیکیاں بنا چھڑاں گا۔ او میرے بھائی اللہ پاک نو معافیاں منگیا کرو، توبہ کریا کرو۔ صحابہ کرام روزانہ توبہ کر دے سن، روزانہ اللہ پاک نو معافی مانگ دے سن۔ اللہ اکبر اللہ۔ ایتے عبداللہ ابن عباس نے نا آتوانوں گل سناواں امی عائشہ دی، مومنہ دی اماں جان، امی عائشہ صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ کون امی عائشہ کی شان دسا امی عائشہ دا، جی دی شان دے وچ قرآن آیا، مل کے کہا دیو او کی شان دسا امی عائشہ دا، جی دی شان دے وچ قرآن آیا، جی دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او تن بیٹی یارو صدیق دیئے، او تن بیٹی یارو صدیق دیئے، او دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ جنہ دی عظمت 18 تا نازل ہویاں، امی جان ایک دن بیٹھیاں نے تے زارو کے تار روئی جاندیاں نے، ایک بی بی آئی آکے پوچھ دیئے اماں جان آج رون دے کیڑے ویلے نے؟ اللہ اکبر اللہ۔ ماں جی نے رو رو کے اپنا دوپٹہ بھی آنسواں نال تر کر لیا،
چہرے تے بھی آنسو نے. غور فرمانا امی جان فرماندیاں نے آن والیے گالے وین اللہ پاک نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اللہ پاک نے فرمایا کہ عورتاں نو گھر دے اندر قرار پکڑنا چاہیے، عورتاں نو گھر رہنا چاہیے. عورت باہر نکلنے والی چیز ہی نہیں. اللہ اکبر. اللہ ماں جی فرماندیاں نے میں جنگ جمل دے اندر جنگ صفین دے اندر چلی گئی، حالانکہ میری نیت ایسی نیکی دی نیت لے کے گئی، میری خیر خائی دی نیت سی، خیر خائی دے ارادے دے نال گئی سام. اللہ اکبر. اللہ ماں جی فرماندیاں نے لیکن ہن مینوں احساس ہوندا ہے مینوں گھروں باہر نہیں سی جانا چاہیے، حالانکہ نیت نیکی دی سی، نیت خیر خائی دی سی. اما جان فرماندیاں نے ہن مینوں خیال ہوندا ہے قرآن کہندا ہے کہ بیبیاں نو باہر نہیں جانا چاہیے. اما جان فرماندیاں نے رو کے رب کولوں معافی منگنیاں. اللہ نے قیامت نو پوچھ لیا تے جواب کی دیواں گی. ماں جی ایک دفعہ جنگ جمل چ گئیاں ساری زندگی روندیاں رہیاں، لیکن ساڈیاں ماواں بہناں روزانہ بازار جان، روزانہ شاپنگ سینٹر تے جان، روزانہ پارلر دی اندر جان، لیکن رب کولوں معافی کوئی نہیں، اللہ کولوں توبہ کوئی نہیں. اور میرے بھائی ساڈے دن رات گناہ وچ گزر رہے ہیں لیکن ساڈے کول معافی کوئی نہیں. صحابہ کرام او پاکیزہ لوگ سن، او مقدس ہستیاں سن جنہاں دا گناہ بھی کوئی نہیں سی ہوندا، لیکن توبہ صحابہ کرام روزانہ کر دے سن. دعا کرو اللہ سانو صحابہ جیسا ایمان نصیب فرمائے. اینج نہیں قرآن نے کیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. پھر کہا دیو پہلا صحابہ کرام دا فرق اور ساڈا فرق یہ ہے صحابہ عبادت روزانہ کردے سن، گناہ زندگی چ کدی بھول کے ہوندا. صحابہ توبہ روز کردے سن لیکن گناہ کوئی نہیں سی ہوندا. تیسرا فرق سننا صحابہ کرام او مقدس لوگ سن، او مقدس ہستیاں سن جنہاں نو ہر وقت اپنے ایمان دی فکر رہا کردی سی. صحابہ کرام نو دن رات اپنے ایمان دی فکر ہوندی، لیکن اج دے مسلمان نو دن رات اپنی دکان دی فکر ہے، کاروبار دی فکر ہے، ایمان دی فکر ہی کوئی نہیں. ہر بندے نو دنیا دا لالچ ہے، دنیا دی فکر ہے، رات نو سوندیں دنیا دی فکر کر کے، دن نو اٹھ دیں دنیا دی فکر کر دیں، سارا دن دنیاوی لالچ دی اندر گزر دیں. صحابہ کرام او مقدس لوگ سن جنہاں نو اپنے ایمان دی فکر. اج دا مسلمان ساری زندگی فکر رہندی ہے تے اپنی دکان دی رہندی ہے. اتنے عظیم صحابہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پتہ کتنے عظیم. آپ فرماندے نے میرے عمر دا ایمان اتنا مضبوط ہے، اتنا مضبوط ہے جس رستے تے عمر آ رہا ہوندا ہے شیطان اور راہ چھڑ کے انجی نس جاندا ہے. تے ساڈا ایمان اینا کوئے اسی جا رہا ہوئے نا جلسہ سنو شیطان اگوں دی ہو جاندا ہے بھی اینو جلسے دے جان دینا تے جڑے بیٹھے نے انہاں نو حجاں ماری جاندا چار پی لگی جا کے سو جا. انجی ہے نا اے ساڈا ایمان. لیکن سننا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ کل جاندے نے. کون حذیفہ بن یمان؟ جنہاں صاحب سر رسول کیا جاندہ ہے. نبی پاک نے جنہاں منافقین دے نام دسے سن. اللہ اکبر. اللہ گل ویر پوری توجہ والی گل آنا سن والی. اتنے جلیل القدر صحابی نے حضرت حذیفہ بن یمان کل جاندے
فرماندے نے جناب عمر فرماندے نے او پیارے حذیفہ گل سن لین تینوں نبی پاک نے منافقین دے نام دسے نے تو نبی پاک دا رازدان ہے پر گل سن لین اے نہ سمجھین اج وقت دا حکمران آیا ہے اے نہ سمجھین اج امیر المومنین آئے نے اے نہ سمجھین کہ میرے تے عمر دے تعلقات بڑے نے اللہ اکبر اللہ حذیفہ جی گل سدھی سدھی کرے آجے حذیفہ جی گل سچی سچی کرے آجے نبی پاک نے جڑے منافقان دے نام لکھوائے نے مینوں دسو کیتے عمر دا نام تے انہاں چ نہیں ہے اتنی ایمان دی فکر اتنی ایمان دی فکر صحیح بخاری دی روایت سننا آمنہ دلال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ ایڈے قیمتی صحابی نے ایڈے قیمتی صحابی نے جدوں شہید ہوئے نے انہاں نوں غسل دی لوڑ سی غسل بھی دیتا تے آسمان دے فرشتیاں نے آ کے دیتا ایڈے قیمتی صحابی ایک دن مدینے دیاں گلیاں چ جا رہے نے چلتے ہیں حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ نے ایک آواز لگانی شروع کر دیتی آندے نے نافق حنزلہ نافق حنزلہ لوگو سن لو حنزلہ منافق ہو گیا حنزلہ منافق ہو گیا حنزلہ منافق ہو گیا اللہ اکبر اللہ مدینے دیاں بازاراں میرے حنزلہ نے اے اعلان کرنا شروع کر دیتا ہے لوگوں سن لو حنزلہ منافق ہو گیا اگوں میرے صدیق آ رہے نے جناب صدیق آندے نے او پیارے حنزلہ ایک ہو جیاں گلاں کر رہے ہیں حنزلہ جی ایک ہی کہہ رہے جن جناب حنزلہ فرماندے نے صدیق جی حنزلہ منافق ہو گیا اللہ اکبر اللہ جناب ابو بکر صدیق آندے نے کہ ہو جیاں گلاں کر رہے ہو آندے نے صدیق جی جدوں نبی پاک دے کول بیٹھے ہونے ادو ایمان دی کفیت ہور ہوندی ہے جدوں دکان تے چلے جائیے جدوں بازار چلے جائیے جدوں گھر چلے جائیے ادو ایمان دیاں کفیتاں بدل جاندیاں نے ادو ایمان ہور ہو جاندا ہے مینوں تے انج لگدا جویں حنزلہ منافق ہو گئے جناب صدیق آندے نے او پیارے حنزلہ جے ایک گل تے پھر صدیق بھی منافق ہو گیا جے ایک گل پھر ابو بکر بھی منافق ہو گیا انج ہاتھاں چ ہاتھ پائے نے چلدیاں اللہ دے پاک پیغمبر کول تشریف لے کے آ گئے آندے نے سونیاں صدیق بھی منافق ہو گیا حنزلہ بھی منافق ہو گیا آپ فرماندے نے صدیق او میرے یار پیارے ایک ہو جیاں گلاں کر رہے ہیں جناب ابو بکر صدیق فرماندے نے سونیاں جدوں تواڈے سامنے انہیں ایمان دی کفیت ہور ہوندی ہے دکان تے ہور تے مکان چ ہور بازار چ ہور ہو جاندی ہے اللہ اکبر اللہ آقا سونے سانو تے انج لگدا ہے جویں اسی منافق ہو گئے آپ فرماندے نے او میرا ابو بکر ایمان دی کفیت بڑھدی گھٹدی رہندی ہے ایمان کدی ود جاندا ہے کدی گھٹ جاندا ہے آپ فرماندے نے جیڑی ایمان دی کفیت میرے سامنے بیٹھے ہوندی ہے اگر ایہو کفیت گھر دے اندر بن جائے ایہو کفیت بازار چ بن جائے ایہو کفیت دکان تے بن جائے آپ فرماندے نے آسمان دے فرشتے تواڈے نال مصافحے کرنے شروع کر دین اور میرے بھائی جیڑی گل میں سمجھانا چاہنا صدیق دا مقام اتنا ہے انبیاء تو بعد کائنات دی اندر اگر کسی دا مقام ہے تو میرے صدیق دا ہے اس کے باوجود جناب ابو بکر صدیق نو ایمان دی کتنی فکر ہے اتنا فکر ایماندان جناب حنزلہ نو ایمان دی اتنی فکر جناب فاروق اعظم نو ایمان دی اتنی فکر لیکن سانو ایمان دی فکر ہی کوئی نہیں کاروبار دی فکر دکان دی فکر دنیا داری دی فکر اگر نہیں فکر رہ گیا تو اپنے ایمان دا نہیں رہ گیا
دعا کرو اللہ صحابہ اکرام جیسا ایمان نصیب فرمائے۔ تیسرا فرق یہ ہے صحابہ نو ایمان دی فکر، سانو دکان دی فکر۔ چوتھا فرق سننا، آمنہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد، اچھی پڑھ لو صلی اللہ، جڑے تھک گئے نے ہور اچھی پڑھ لو، سارے تھک گئے نے ماشاءاللہ، اچھی پڑھ لو۔ نبی پاک دا نام آئے گج وج کے درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمنہ دلال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دے یار، ایڈے قیمتی ہیرے، ایڈے قیمتی لوگ۔ چوتھا فرق سننا، صحابہ کرام دے سامنے جدوں نبی پاک دی حدیث آ جاندی سی، صحابہ کرام دے سامنے جدوں نبی پاک دا فرمان آ جاندا سی، صحابہ کرام دیاں زباناں تے اے جملہ جاری ہو جاندا سی، انما کان قول المؤمنین ازادوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ صحابہ اکرام کیا کر دے سن، اسی سن بھی لے آئے، اسی من بھی لے آئے۔ اللہ اکبر اللہ۔ صحابہ کرام دے سامنے نبی پاک دی حدیث آ جاندی سی، او گل سمجھ آئے یا نہ آئے، عقل دے اندر آئے یا نہ آئے، صحابہ کیا کر دے سن، اسی سن بھی لے آئے، اسی من بھی لے آئے۔ لیکن اج دا مسلمان ہے، نبی پاک دی حدیث پیش کیتی جائے، پہلی تے گالے کہندا حضرت صاحب اس حدیث نو میری عقل تسلیم نہیں کر دی، اینو میری عقل نہیں من دی۔ اللہ اکبر اللہ۔ یا نبی پاک دی حدیث پیش کیتی جائے، آندہ حضرت صاحب میری برادری دا مسئلہ ہے، میرے خاندان دا مسئلہ ہے، میری عزت دا مسئلہ ہے، میری قوم دا مسئلہ ہے۔ یا نبی پاک دی حدیث پیش کیتی جائے، آندہ حضرت صاحب میرے پیر صاحب نہیں من دے، میرے مفتی صاحب نہیں من دے، میرے مولوی صاحب نہیں من دے، حضرت صاحب میرا امام کوئی نہیں مندان۔ اللہ اکبر اللہ۔ اے ساڈا تے صحابہ کرام دا فرق ہے۔ صحابہ کرام دے سامنے جدوں نبی پاک دی حدیث آ جاندی سی، صحابہ کے آ کر دے سن، عقل مننے یا نہ مننے، سمعنا واطعنا، اسی سن بھی لے آئے تے من بھی لے آئے۔ کیونکہ صحابہ نو پتا سی اس زبان چوں جدوں بھی نکلدا تے حق نکلدا ہے، جدوں بھی نکلدا تے سچ نکلدا ہے۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ترجمہ مولانا دی زبانی، سونا لب اپنے جدوں کھول دا سی، اوتا رحمتاں موتی رول دا سی، اوتا بولنا رب دا کلام آیا، کائنات دا سونا امام آیا۔ پھر کہہ دیوں مٹھی بولی تے خلق عظیم آیا، او بن کے رب دا احسان آیا، کائنات دا سونا امام آیا۔ لوکی پوج دے پیسی قبرانوں، کئی حجرانوں کئی شجرانوں، انہاں در در دیاں پجاریاں نو، ایک در تے سونا جکان آیا، کائنات دا بن کے امام آیا۔ صحابہ کرام دے سامنے نبی پاک دی حدیث آ جاندی، آندے سن سمعنا و اطعنا، اسی سن بھی لے آئے تے اسی
साढ़े सामने हदीस आउंदी है ना, आंदा सुन लिया पर मननी बोलो ना। जुमे दे अंदर इस मस्जिद च मौलाना इमरान साहब जुमा पढ़ाते हैं, जिहड़ा भी साथी खुतबा दिंदा है झूठ दा मौजू बयान करदा है। हाँ जी मलिक साहब हुण नहीं तो पक गए ने। कदी झूठ दा मौजू सुनिया जे भी झूठ बोलना गुनाह है, और बोलते नहीं। सुनने पर छड़दे झूठ। असी सुनिया कि नबी पाक ने फरमाया कि दाढ़ी ना मनाओ, सुनिया है ना, पर मनदे। ये फर्क है साडा ते सहाबा दा। ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਸਾਨੂੰ ਸਮਝ ਵੀ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਅਸੀਂ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਪਿਆਰੇ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੋ ਆਂਦੇ ਨੇ मैं इस्लाम दे सारे मसाइल समझ गया, लेकिन एक मसला ऐसा है जेड़ा अली दी अकल च नहीं आया। प्यारे अली आंदे ने मैनू समझ नहीं आया। वो मसला केड़ा है? आंदे ने सर्दी दे मौसम नबी पाक ने फरमाया जुराबां पहनियां होन, मौसे पहने होन, आप दी हदीस पा के वुजू करन लगे मसा कर लो। आपने फरमाया कि ऊपर वाली सैर ते मसा कर लो। हजरत अली फरमांदे ने मेरी अकल कहंदी है कि पैर नीचे लगदा है, मिट्टी कटा पैर दे नीचे वाली सैर ते लगदा है, लिहाजा मसा नीचे वाली सैर ते होना चाहिए। नबी पाक ने फरमाया कि मसा ऊपर वाली सैर ते करना है। प्यारे अली फरमांदे ने अली दी अकल च आए या ना आए, अली दी समझ च आए या ना आए, करना उस तरह ही है जिवें जग्गां दे पीर ने फरमा छड़िया है। और मेरे भाई असी हदीसां बड़ियां सुनने पर अमल जीरो है। आ सुनना ध्यान नाल। आमना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने तो बाहर ने। सदके जावा मेरी जुबान ते बार बार मदीना पाक दा नाम आउंदा है। अपना गुलहाए अकीदत भी पेश कर जावा। ओए मैं दसां मदीने दा की सोना, कर कर सोना जी जी सोना, कर कर सोना जी जी सोना, दिल खिच दिया वांग महबूबां दे, भेडां बकरियां गावां मदीने दियां। सदके जावां एडा कीमती शहर, एडा कीमती शहर। नबी पाक सफर तो वापस आउंदे ने, जदों मदीना पाक दियां दीवारां ते नजरां पै जांदियां ने, सहाबा फरमांदे ने नबी पाक अपनी असवारी तेज कर देंदे सन, असवारी दुड़ा देंदे सन। और जदों कंधां दिसन मदीने दियां, तैवां सारियां ठर दियां सीने दियां, दिलों हसद भुगज ते कीने दियां, वाह रगड़ मंजाइयां हुंदियां ने। ऐस पापी दिल दियां तो के आ खूब सफाइयां हुंदियां ने। आमिना दे लाल सारी कायनात दे सरदार मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने तो कुछ दूर जा रहे ने। नबी पाक ने वेखिया एक यहूदी घोड़ा लेके जा रहे हैं। आप फरमांदे ने हाँ भी घोड़ा विच नहीं, आंदा जी विच नहीं। नबी पाक ने घोड़ा खरीद लिया। आप फरमांदे ने एदे पैसे मैं मदीने जाके देवांगा। अल्लाह दे पाक पैगंबर एदे अगे अगे ने, यहूदी पीछे पीछे वे। इन्हें घोड़ा हाथ पकड़े हैं, नबी पाक दे पीछे पीछे जा रहे हैं। अल्लाह अकबर अल्लाह। चलदियां चलदियां एक होर गाहक लग गया। आंदा हाँ भी घोड़ा विच नहीं, आंदा जी विच नहीं। इन्हें बहुते पैसे ला दिते। नबी पाक नूं यहूदी आंदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, अगर तुसी घोड़ा खरीदना है मैनू इत्थे ही पैसे दिओ, वरना तुहाडा मेरा सौदा कोई नहीं होया। आप फरमांदे ने ओ यहूदी सौदा ते हो चुके हैं, घोड़ा मैं खरीद चुके वां। अल्लाह अकबर अल्लाह। चूंकि यहूदी नूं पैसे बहुते मिल रहे सन, ये उसे वेले मुकर जांदा है। आंदा तुहाडा मेरा ते सौदा होया ही कोई नहीं। अल्लाह अकबर
اکبر اللہ اوتھے لوگ جمع ہونے شروع ہو جاندے نے ہجوم لگنا شروع ہو جاندا ہے اے یہودی اچھی اچھی بول رہے ہیں آندا تہاڈا میرا سودا کوئی نہیں ہویا آ فرماندے نے او یہودی گل سن لین تیرا میرا سودا طے ہو چکے آئے اے یہودی بڑا مکار اے یہودی بڑا چلاک یہودی اج بھی مکار نے ادوں بھی مکار سن آندین اگر تہاڈا سودا ہو چکے آئے لیاؤ گواہی دیو نا گواہ پیش کرو اس یہودی نو پتا سی جدوں سودا طے ہویا ادوں نبی پاک تو علاوہ میرے تو علاوہ تیسرا بندہ کوئی نہیں سی آندا لیاؤ گواہی پیش کرو اللہ اکبر اللہ آمینہ دلال خاموش نے نبی پاک دے صحابی حضرت خزیمہ انصاری رضی اللہ تعالیٰ اے بھی لوگاں دے اندر کھڑے ہوئے نے آندے نے او یہودی گل سن لے میں گواہی دینا کہ میرے محمد دا سودا ہو چکے ہیں میں گواہی دینا سودا ہو چکی ہے اینو گھوڑا دینا پیا تے لوگ چلے گئے آپ فرماندے نے اور میرے خزیمہ گل تے سن جدوں ساڈا سودا ہویا سی ساڈے تو علاوہ تیسرا بندہ کوئی نہیں سی تو گواہی کیویں دے چھڈیے کہ ساڈا سودا ہو چکے ہیں اللہ اکبر اللہ اور پٹھانا والی والے ہیں سیال کوٹ تو آن والے ہیں گردو نواح تو آن والے ہیں میرے ویران گل پوری توجہ والی حضرت خزیمہ دے نے سونے ہم تسی کہیں کہ رب ہے وے اسی ویکھیا نہیں اسی رب نو من لے ہیں تسی کہیں کہ جنت ہے وے اسی جنت ویکھی نہیں تو اڈے کہنتے من لیے تسی کہیں جہنم ہے وے اسی جہنم ویکھی نہیں تو اڈے کہنتے من لیے بتصدیقی کا یا رسول اللہ سونے ہم تسی کہیں کہ سودا ہو چکی ہیں حذیفہ دا ایمان ہیں سارا جگ جھوٹا ہو سکتا ساری کائنات جھوٹی ہو سکتی ہے پر میرے محمد دی زبان جھوٹی نہیں ہو سکتی حذیفہ قیامت تک گواہی دے گا کہ میرے محمد دا سودا ہو چکے ہیں آپ فرماندے نے لوگوں سن لو آج تو بعد جتھے دو بندیاں دی گواہی دی لوڑ پہ جائے اوتھے میرا حذیفہ میرا خزیمہ کلا گواہی دے وے گا اے دے کلے دی گواہی دو بندیاں دے برابر سمجھی جائے گی ایڈا قیمتی ایمان صحابہ دان آ قرآن فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللہ وَهُوَ السَّمِيعُ العلیم لو آخری فرق سنو تے گل مکائیے علماء دی لمبی فارس موجود ہے اختصار نال عرض کراں تے گل مکاواں ساڈا تے صحابہ کرام دا پنجواں فرق اے ہے صحابہ کرام او قیمتی لوگ سن او مقدس لوگ سن او قیمتی ہیرے سن جنہ دنیا تے زندگی گزاریے صحابہ کرام نے انسانہ تے ظلم کرنا تے دور دی گلیں سکیاں تے ظلم کرنا تے دور دیاں گلاں صحابہ کرام نے کدی جانوراں تے بھی ظلم نہیں سی کیتا اللہ اکبر اللہ اج دا مسلمان چھوٹیاں ویراں تے ظلم کردا ہے اج دا مسلمان ماں جمیاں پہنا تے ظلم کر جاندا ہے اج دا مسلمان دا خون چوس رہے ہیں اج دا مسلمان دا حق کھا رہے ہیں اج دا مسلمان دا مال لٹ رہے ہیں اج دا مسلمان نو قتل کر رہے ہیں اج دا مسلمان تے ظلم کر رہے ہیں اللہ اکبر اللہ صحابہ کرام او قیمتی لوگ سن او قیمتی ہیرے سن انسانہ تے ظلم کرنا تے دور دیاں گلاں او نہ کدی اللہ دی مخلوق تے ظلم نہیں سی کیتا جانوراں تے ظلم نہیں سی کیتا اللہ اکبر
اکبر اللہ تاریخ دمشق دے اندر لکھے ہیں تے صحیح سند دے نال لکھے ہیں نبی پاک دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالی آخری ویلائیں آخری ٹائمیں فانی جہان نو چھڑ کے جا رہے ہیں اللہ اکبر اللہ اپنے بیٹے نو بلا لیندے نے آندے نے پترو گل سنو نا او میرا دمون نمی اونٹ انہوں لے کے آؤ بیٹے آندے نے ابا جی ان تواڈے کول تے طاقت ہی کوئی نہیں تواڈے کول تے ہمت ہی کوئی نہیں کہ تسی اونٹ تے سوار ہو جاؤ آندے نے پترو اس نو میرے کو لے کے آؤ بیٹے اونٹ لے کے آندے نے اللہ اکبر اللہ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ فرماندے نے اوے دمون اونٹ دا نام دمون ہے اوے دمون گل سن لے تو جنی دیر میرے کل رہے ہیں میں تیری طاقتوں سے آدم تیرے تے بوجھ نہیں لدیا تیری طاقتوں سے آدم تیرے تے سفر نہیں کیتا اگر میرے کو کوئی منگن بھی آیا میں انہوں دس کے پیجے ہیں کہ میرا اونٹ اینا وزن چک سکتا ہے تے اینا سفر کر سکتا ہے اوے دمون گل سن لین ان میں دنیا تو جا رہا ہوں فانی جہان نو چھڑ کے جا رہا ہوں اللہ اکبر اللہ اوے دمون اگر پھر بھی زندگی دے اندر کسے موڑتے کاٹا وعدہ ہو گیا ہوئے میرے کو ظلم ہو گیا ہوئے اوے دمون میں نو دنیا تے معاف کر دے میں کل قیامت نو حساب نہیں دے سکتا ایتھے بہناں دیاں زمیناں مار کے بیٹھیں ویراں دیاں زمیناں تے قبضہ کر کے بیٹھیں یتیماں دا مال کھا گیا مسکیناں نو لٹ لیاں اور میرے بھائی کل قیامت دا دن ہے نبی پاک فرماندے نے ایک بندے دیاں نیکیاں انیاں نے اللہ فرمان گے اینو جنت دے چھڑو اے جنت وال جا رہے ہیں ادھروں ایک بندہ آگے ہیں یا اللہ دنیا تے نے چانڈ ماری ہے ادھروں ایک بندہ آگے ہیں یا اللہ میں نو گالی کڈی ہے دمہ صفا کا دمہ ہادان یا اللہ انہیں میرا خون بہایا اللہ فرمان گئے اینوں بھی نیکیاں دے دیو اینوں بھی نیکیاں دے دیو ادھروں کہا یا اللہ میرا مال کھا گیا اینوں بھی نیکیاں دے دیو آپ فرمان دے نے اے دیاں نیکیاں لوگ لے جان گے تے لوگاں دے گناہ اے دے سر تے رکھے جان گے تے اے حاجی نو جہنم رسید کر دیتا جائے گا اور میرے بھائی اپنی زندگی دی کتاب کھول کے دیکھ کنے یتیماں تے ظلم کیتا کنے غریباں تے ظلم کیتا کتنے اپنیاں تے ظلم کیتا کتنے بیگانیاں تے ظلم کیتا لیکن صحابہ کرام او مقدس لوگ سن او قیمتی لوگ سن انساناں تے ظلم کرنا بڑی دور دی بات ہے صحابہ کرام نے کدی جانوراں تے ظلم نہیں سی کیتا طالب علم تینوں پیغام دے کے جا رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ الہ باتوان والے فقیر دان پیغام نوٹ کر لیں ہوئے پڑھ لیں نماز ادا کر لیں زکاة نوم نیکیاں دا بیج بیجین اٹھے ادھی رات نوم چھڑنائی جہان اڑیا سوچ کسے بات نوم ویخ لے کرون پار شیروں تے جاگیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آگیا کچھ نہ کمائی ویلا ستیاں بہا گیا کلیا سی رب تینوں نیکیاں کماننوں
ایتھے آ کے رج بیٹھیں کھان تے ہنڈان نو ویکھ لہراں چہرانے چھڈی جاندے جہان نو نبی سلیمان حکم جنہ تے چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا ستیوں وہا گیا تے اگلی گل ویرا دل تے ہاتھ رکھ کے سن لیں اوے ٹینی تے رہنی نہیں صدا پھلاں دی بہار اوے صدا نی اے محفلاں تے صدا نی اے یار اوے صدا نی اے محفلاں تے صدا نی اے یار اوے صدا نہیں رہنا اے تھے عثمان گنگار ہوئے جیڑا تنو آن کے تے درس سنا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا ستیوں وہا گیا اللہ دی بارگاہ چ دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے علماء کرام موجود نے میرے محترم عالم بعمل عالم دین فضیلت الشیخ حضرت مولانا ملک منیر احمد اوان صاحب حافظہ اللہ تعالی امیر مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ تشریف لے آئے اللہ صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے